آمنہ دلال علیہ السلام نے امت دی تربیت فرمائی تے کائنات دا رب امت دی تربیت فرما رہا لوگوں میرے محبوب دا ادب انج کرے آجے قرآن کیا رہا اللہ فرمان دے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اس رسول نال ایمان بھی لے آنا اس رسول دا ادب بھی کرنا ہے اور سیانے آندے نے جدا کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے جدا کلمہ پڑھی دے او دی عزت کری دیئے جدا کلمہ پڑھی دے اونا دا ادب کرنا چاہی دے جنا دا کلمہ پڑھی دے اور میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ذات ہوئے کہ جنہ دی شان اندر ایک رائی دے دانے برابر بھی گستاخی رب نو وارا کھاندی بولو رب نو وارا کھاندی رب نو وارا نہیں کھاندے میرا ایمان ہے محبوب دی گستاخی تے بے ادبی رب نو وارا نہیں کھاندی تے نبی دے صحابہ نو بھی بولو وارا کھاندی تے نبی پاک دے غلاماں نو بھی وارا کھاندی نہیں تسی آخو گے ایدی دلیل کی ہے آؤ ذرا غور فرمایا دے میرے اور تو آڈے آقا علیہ السلام آپ مکہ پاک جو نکلے ہجرت فرما کے آقا مدینہ طیبہ دی طرف تشریف لے جا رہے ہیں اور مدینہ عام پنڈار کا ایک پنڈ سی جنہوں یسرف کیا جاندہ عام پنڈا جیسا پنڈ ہے عام آبادیاں جیسی آبادی ہے اور یسرف دی قسمت تے تاد جاگی ہوتے قدم میری سرکار دے لگا یسرف دی قسمت تاد جاگی قدم محبوب خدا دے لگ گیا کل یسرف سی آج مدینہ تو رسول بن گیا کل یسرف سی آج مدینہ تو نبی بن گیا اور ہر مومن تے مسلمان تڑپ گیا پیا اللہ کیڑا ویلا ہوئے تیرے محبوب دا شہر بیش لئی دل کردہ دے اور یہ لئے بول دے تو اٹھے بھی کو گڑبڑ لگ دیئے بھئی اور دل کردہ دے